ایڈے کو پیارے نان لاندے نیں کہ تندور دے وچ ای وڑ جاندے نیں۔ کئی واری تاں لبھنے پیا مینوں، میں استاد کتھے نیں؟ کہندے تندور چ گئے نیں۔ میں کہیا، اچھا، اللہ خیر کرے، تندور چ کی لبھن گئے نیں؟ ہیں؟ کہندے مینوں تندور دی اگ چوں اپنی محبوبہ لبھدی اے۔ میں جی اوئے، واہ۔ ہیں؟ کولیاں ڈانس کردی۔ کولیاں تے ڈانس کردی اے ایڈی اوہ مچھی۔ ہیں؟ استاد ارشد، ہیں؟ کباب ماسٹر۔ ایہہ اج تک ایہناں نے جنے وی کباب بھرے نیں، ایہہ ایس نیت نال نئیں سیخ چ کباب بھردے کہ کباب اے۔ ایہہ جناب اپنے دشمناں دے پچھواڑیاں نوں ذہن چ رکھدے نیں۔ تے وڈی گل، ملائی بوٹی لانی ہوئے تے بریک سیخاں، جدوں اوہ کباب لانا ہوئے تے موٹی سیخ پھڑ لیندا، تیری کھا۔ لگدا ایہناں نے نا نکے ہوندے اوہ جیہڑی گل نئیں سی سنی دی، چیں چیں میرا بونڈا سڑیا۔ ہاں؟ اوس گل نوں سیریس لے لینا۔ ہاں؟ اوہ جیہڑی اوہ تسی سنیا نا کہ اوہ دال چول پکاندے نیں چڑی چڑا رل کے، تے فیر اوہنوں چڑی نوں نئیں دیندے، چڑی نوں نئیں ملدے چول، تے فیر چڑا جناب اوہ گرم تھوڑی سیخ کر کے تے چڑی تے لا دیندا تے اوہ کہندی اے اگوں چڑی، چیں چیں، ہیں، میرا بونڈا سڑیا۔ پتہ نئیں گل بنان والے نوں شرم نئیں آئی۔ چڑی کہہ سکدی اے کہ میرا بونڈا سڑیا؟ چیک کرو، اوہنوں تے چاہیدا کہ آہو، کوئی شے سڑ گئی اے۔ ہیں؟ استاد مبشر، کیا بات اے، حسن، ملائی دا کونڈا، ہیں؟ واہ، وال سٹریٹ کرائے نیں۔ میں پچھیا ایہناں نوں، میں جی وال سٹریٹ کیوں کرائے نیں؟ ایہہ کہندے جی میں جدوں انج ہتھ مار دینا تے میرا ہتھ زخمی ہو جاندا سی کرلی والاں دی وجہ توں۔ میں کہیا پہلے وال صحیح سن، پہلے وال بڑے پیارے سن، وہ کرلی بال جو ہوتے ہیں نا، وہ بڑے پسند ہوتے ہیں جناب، وہ سنا ہے لوگوں کو۔ تو لیکن میں اک دن استاد دی لڑائی ہو گئی، اوہ جدوں لڑائی ہوئی نا بادشاہ، استاد نے پتہ نئیں والاں چوں کتھوں سپ کڈھ کے لڑا کے تے فیر والاں چ واڑ لیا۔ ہیں؟ اوہ بڑے پیارے وال تھے۔ اب استاد نے، ہیں، بڑے زلفاں، واہ۔ میں آیا تے میں تے پریشان ہو گیا، میں کہیا ایڈا حسن کتھوں آ گیا جناب میرے کول، ہیں؟ استاد عابد، ہائے ہائے ہائے، نیک۔ اک دن وڈا آرڈر آیا تے فل پریشان نیں کہ پتیلا میرے توں تاں آیا۔ اوس دن میں استاد دا قائل ہو گیا ہوں کہ یار اتنا ہنر، استاد جی چنے پکائے نیں، بغیر پتیلے چ ویکھے ای ایس طرح ای کر کے نا، تے نمک وی پورا، کیونکہ میں نے، اگر آپ کو یاد ہو تو میں نے یہاں بیٹھ کر ایک نان کھایا اس سے، ہیں، میں ناشتہ کرایا آپ نے مجھے۔ میں یار دے استاد کا اگر مناسب قد ہے تو استاد نے ہنر کے آگے یہ چیز نہیں آنے دی کہ میرا قد چھوٹا ہے نا۔ ایہہ پتیلا نے تے تھلوں کھلو کے انج کر لیا، چمچے دی سپورٹ نال ای پکا لیا۔ بڑی گل اے۔ میں بڑا حیران، میں کہیا یار دیکھو، ہنر ہر ایک کے پاس نہیں ہوتا، ہنر ایک اچھی چیز ہے۔ بابر صاحب، ساڈے ساریاں چوں اگر کسے نال کوئی شے لگی دی اے کم دی، ہیں، اوہ بابر اے بھائی، ساڈے کول کچھ نہیں ہے۔ اکثر ہمیں لگتا ہے، میں اج وی ایہدے نال باہر گیا تے میں، میرے نال یار باہر جایا کر ذرا، تیرے ول دنیا ویکھدی، تیرے بہانے ساڈے ول وی لوک ویکھ لیندے نیں۔ چلو بندہ دھیان ای لگا رہندا، ہیں؟ کی خیال اے جی؟ حسن۔ اک دو واری میں جناب ایہناں دے لاگے رات رہیا تے ڈر گیا۔ اوہ بابا، سمجھ گئے نا؟ اور کلیپنگ کی کرنی اے؟ کوئی کلیپنگ نہیں۔ استاد جی، گولڈن پرل نہیں ہوندی؟ جو مرضی کر بابا، سناؤنا اے۔ گولڈن پرل دے وچ انگل واڑ کے نا، ایس طرح انگل واڑی دی اے، بھروٹیاں سمیت ہر جگہ ملی دی اے۔ میں کہندا ساڈے چور آ نہیں سکدے۔ چور آ کہن بابر صاحب کتھے نیں، تے بابر صاحب خود وی کہہ سکدا چٹے منہ نال، یہاں نہیں ہے۔ اچھا، نہیں ہے، ٹھیک ہے۔ فراز صاحب نوں جن چمڑ گیا۔ اوہ کیونکہ پتلے نیں، ہیں؟ اوہ جن جلے چمڑیا نا، تے جن نا دوواں دناں بعد ای چھڈ گیا ایہناں نوں۔ اوہ جن وی باہر، ایہناں نال باہر سی۔ جن کہندا، میں تے تھک ای گیا، ہیں؟ اتوں کم ماشاءاللہ بڑا کردے نیں۔ جن تھک گیا نا کہ بابا میں ایہو جیہی روح چ نہیں جانا، تھک گیا۔ اور مینوں بڑی خوشی اے، آہ ہسدے آ تے پتہ لگدا کہ کوئی بندہ ہے۔ کی خیال؟ نہیں تے دوروں انج ای لگدا کہ جناب کسے نے نا وڈے آٹے دا پیڑا کر کے نا کوئی پرونٹھا انج کر کے لمکا کے رکھیا دا وا۔ ایہہ چیک کرو۔ اگر تسی ایمانداری نال دیکھو نا، دیکھو، کسی کے بارے میں باڈی شیمنگ جو ہے، it's really bad thing. کبھی بھی کسی کو جسم کے حوالے سے نہیں کرنا چاہیے۔ اینج آ جیویں کسے نے سپ استری کیتا، وڈی استری نال۔ ایہہ چیک کرو۔ لیکن سمجھ نہیں آندی، سپ دے منہ چ اینے دند نہیں ہوندے۔ ہیں؟ ہن کسے دن سانوں دندی وڈھن گے تے پتہ لگن گے کہ جناب پانی والے سپ نیں یا خشکی والے سپ نیں۔ جے تے اسیں مر گئے تے سمجھ لاں گے کہ جناب خشکی والے سن، نہیں تے پانی والے سن۔ لیکن اج کل بہت پیارے لگ رہے نیں ماشاءاللہ۔ پر جو وی ہے، استاد ارشد کا مقابلہ نہیں آپ کر سکتے حسن میں۔ ایہہ چیک کر، آہا ہا ہا ہا، واہ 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 واہ۔ ویڈیو نہیں دیکھی سر؟ میں نے دیکھی ہے ویڈیو۔ میں جناب، میں تو فین ہوں استاد ارشد کا۔ مجھے بلاک کیا آج تک۔ نہیں، سانوں تو بلاک کرنا ہے، ہیں؟ جیلس ہوتے تھے ویڈیو دیکھ کے۔ شاعر نے تہاڈے واسطے کہیا، بھلا کی؟ ٹی وی دے ڈرامیاں کی جی خراب کیتا اے، تائیوں ساڈا نمبر بلاک کیتا اے۔ اچھا، اوہ وی بلاک نہیں کہندا، بلاک کیتا اے، جیویں بلا کے بلاک کیتا اے۔ ہیں؟ استاد دی ٹک ٹاک، استاد دی ٹک ٹاک، آپ کی شرافت، آپ کا سامان اور آپ کی صحت، ہیں؟ یہ سب نایاب چیزیں ہیں، ایہہ لبھدیاں نہیں مارکیٹ چوں۔ ہیں؟ کی خیال؟ بس اک گل ہے، میرے بارے میں بھی آپ کچھ کہنا چاہتے ہیں؟ چنگی گل نہ کہیو۔ استاد جی۔ چلیں جی۔ ہم آپ کے بارے میں جب آپ نہیں ہوتے تب بولتے ہیں۔ چنگی گل ہے۔ جب ہم خود بیٹھے ہوتے ہیں نا، تب پروفیسر کو مس کر رہے ہیں۔ ہائے۔ چلو جی، خوش رہو، آباد رہو۔